قابل صد احترام محترم معزز مکرم سامعین، گزشتہ جمعۃ المبارک دے خطبات دے اندر معراج النبی سب کہو صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گفتگو کی تھی۔ شعبان المعظم دا چند نظر آیا، روایات دے اندر آندے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں رجب دا چند ویکھ دے حضور علیہ السلام تے خوشی طاری ہو جاندی، آپ خوش ہو جاندے۔ ایک روایت چاندہ ہے جدو شعبان دا چند ویکھ دے تے آکھ دے او لوگو میں محمد دا مہینہ چڑھ گیا ہے۔ سبحان اللہ، شعبان میرا مہینہ ہے، رمضان میرے رب دا مہینہ ہے، شعبان مصطفیٰ دا مہینہ ہے، رمضان خدا دا مہینہ ہے۔ تو سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہنی حضور علیہ السلام شعبان دے اندر رمضان دی تیاری شروع کر دیں، اور پھر رمضان تے مومن لئی موسم بہارے، رمضان تے مومن لئی نیکیاں دا سیزن ہے۔ اور جویں گندم دا سیزن قریب ہوئے تے کسان نو خوشیاں چڑھ جاندیاں، او فخر نال آکھ دے اگلا مہینہ وساکھ دا، اگلا مہینہ گندم دا، تے دکان تو جدو ادھار لوے تے کہندا ہے اج دے دے اگلے مہینے تینوں پیسے چکا دیاں گا۔ تے مومن زبان حال نال خوشیاں کردا ہے تے کہندا ہے اگلا مہینہ میرے لئی موسم بہار، میرے لئی نیکیاں دا سیزن بن کے آ رہے ہیں۔ میرے معزز سامعین، دنیا دے اندر ہر انسان دی یہ خواہش ہے کہ وہ کامیاب ہو جائے، ہر انسان تڑپ رہے کامیابی نو تلاش کرن لئی، آخرت دا تے یقین نہیں لیکن دنیا میری سوکھی ہو جائے، دنیا میرے لئی راحت بن جائے، چھوٹے تو لے کے بڑے تک، امیر تو لے کے غریب تک، وزیر تو لے کے مشیر تک، مشیر تو لے کے وزیر اعظم صدر تک، پریپ نرسری تو لے کے میٹرک تک، میٹرک تو انٹر تک، انٹر تو یونیورسٹی، اعلیٰ تو اعلیٰ تعلیم، کوشش اور جد و جہد جاری ہے کہ دنیا سوکھی ہو جائے، دنیا آسان ہو جائے، دنیا دی جتنی زیبائش، دنیا دی جتنی آرائش ساری دی ساری میسر آ جائے۔ اے دنیا دے ہر انسان دی خواہش ہے، دنیا نو پرکھ کے ویکھ لو، ان تھک جد و جہد کر رہے ہیں دنیا دی کامیابی حاصل کرن لئی، ان تھک محنت کر رہے ہیں دنیا دی کامرانی حاصل کرن لئی، ان تھک کوشش کر لے اپنی دکانداری نو بڑھان لئی، مزدور تو لے کے بڑے مل ملازم تک، مل ملازم تو لے کے بڑی دکان والے تک، بڑے تو بڑا چھوٹے تو چھوٹا اپنے آپ نو کامیاب ویکھنا چاہتا ہے، لیکن مومن صرف اپنی دنیا دی کامیابی نہیں ویکھدا، مومن ایک کامیابی نہیں دو کامیابیاں ویکھدا ہے۔ وہ کہندا میرے لئی دنیا بھی سوکھی ہو جائے تے جدوں کل میں حشر دے میدان وچ پہنچا تے میرا حشر والا میدان بھی سوکھا ہو جائے، میرا حشر والا میدان بھی سوکھا ہو جائے، میں دنیا وچ بھی کامیاب، میں آخرت وچ بھی کامیاب ہو جاواں، اور دنیا وچ بھی میرے لئی عزت ہوے، دنیا وچ میرے لئی راحت ہوے، دنیا وچ میرے لئی سکون ہوے، تے جویں دنیا سکون والی تے انجی آخرت بھی میری سکون والی، بولو آخرت بھی میری سکون والی بن جائے۔ دنیا سوکھی ہوے، وہ ایک چیز نہیں منگدا،
مومن دو چیزوں کا سوال کردا ہے. کتنی چیزوں کا؟ مومن ایک چیز دا سوال ہی نہیں، دو چیزوں دا سوال کردا ہے. جدوں میں قرآن نو پڑھیا، قرآن دی تلاوت کیتی تے اے سوال لے کے میں قرآن وچ گھمیا تے قرآن نے مینوں سوال دا جواب دیتا. فرمایا اے جڑی کامیابی دی تلاش دے اندر تو ہے نا، اے کسے دکان تو نہیں لبدی. جڑی کامیابی دے اندر تو ہے اے کسے مل وچوں نہیں کامیابی لبدی. اے جس کامیابی دی تلاش دے اندر تو ہے ایک ارباں نال نہیں ملدی، خرباں نال نہیں ملدی، کروڑاں نال نہیں ملدی، میاں لکھاں تے سینکڑیاں دے نال نہیں ملدی. میں کیا کامیابی کیویں ملے گی؟ قرآن کہتا ہے میری تلاوت کر. کیوں؟ فرمایا جدوں تینوں دنیا دے اندر آخرت دے اندر کامیابی حاصل کرنا ہوئے تے میں قرآن نو پڑھ لیا کر. ہے قرآن نورانی شیشہ حق دی راہ دکھلاوے، جیڑا اس تے عمل کماوے سدھائی جنت جاوے. سبحان اللہ. فرمایا میری تلاوت کر. میں قرآن نو چکیا. سورہ نحل 14ویں سپارے دی ایک سورت ہے، او دے آخری رکوع دے اندر ارشاد فرمایا پروردگار عالم نے، آکھو سبحان اللہ. الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے ذرا نظرہ کر میرے قرآن وال، ذرا نگاہ لے کے جانا میرے قرآن وال، میرے قرآن دیا تلاوتاں کر. کیوں؟ کتاب خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. مغوی تو تمہیں ملیں گے شیطان سے بدتر، مگر ہادی نہ ملے گا تمہیں قرآن سے بہتر. فرمایا میرے والے نظراں کر، میں قرآن دیا تلاوتاں کرنا. سورہ نحل دے اندر آ جا. رب کہندے نے پروردگار عالم نے ارشاد فرمایا، من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم بأحسن ما كانوا يعملون. پروردگار عالم نے اپنی پاک کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، من عمل صالحا من ذکر او انثى. میں رب اعلان کرنا چاہنا وا، میرا اعلان چھوٹے لئی نہیں، میرا اعلان بڑے لئی نہیں، میرا اعلان وزیر لئی نہیں، میرا اعلان کسے مشیر لئی نہیں، میرا اعلان کسے چودھری تے نمبردار لئی نہیں. میں رب دا اعلان کائنات دے ہر فرد لئی. میں رب دا اعلان ساری کائنات دے انسانہ لئی. میں رب دا اعلان او مذکر ہوئے یا مؤنث ہوئے، او مرد ہوئے یا عورت ہوئے، او کافر ہوئے یا مشرک ہوئے. میں رب کہنا من عمل صالحا من ذکر او انثى. جڑا چنگے کم کر لوے، مذکر ہوئے یا مؤنث، لیکن شرط لا دیتی، فرمایا مومن ہوئے، جدی دل دے اندر ایمان ہوئے، زبان حال نال کہندا ہوئے کہ قولو لا الہ الا اللہ. اللہ دی ذات تے یقین رکھن والا ہوئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نو منن والا ہوئے، نبیاں تے یقین رکھن والا ہوئے، فرشتیاں تے ایمان لیان والا ہوئے، کتاباں نو منن والا ہوئے. اللہ فرماندے نے من عمل صالحا، پھر چنگے کم بھی کردا ہوئے تے میں رب اعلان کرنا وا فلنحيينه حیاۃ طیبہ. اے جڑی دنیا دی زندگی، اے آخرت دی زندگی حاصل کرنا چاہتا ہے کہ میری دنیا بھی چنگی آخرت بھی چنگی. ربنا
آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا. اسا دنیا دی زندگی نو بھی آسان کر دینے اے آخرت دی زندگی نو بھی آسان کر دینے. جڑا چنگے کم کرے تے ایمان لے کے آوے. میں کیا پروردگار عالم کوئی مثال تے دینا. اللہ فرماندے نے چل ذرا 1400 سال پیچھے چلا جا. اے کون ہے؟ انہاں نو حضرت بلال کہندے نے. اے کون ہے؟ اینو میرے نبی دا یار کہندے نے. اے کون ہے؟ اینو میرے نبی دا دیوانہ کہندے نے. اے کون ہے؟ اینو میرے نبی دا مستانہ کہندے نے. اے کون ہے؟ اینو محب صادق کہندے نے. اینو میرے آقا دا بڑا ہی پیارا کہندے نے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا, زبان حال نال اقرار کیتا, صرف زبان نال نہیں, کیونکہ دلاں دے راز تے رب لان دینا. تے میں اپنی بولی وچ انج کہندا ہونا کہ دل دریا سمندروں ڈونگے تے کون دلاں دیاں جانے. دلاں دے رازاں نو جانن والا کون ہے؟ سارے اقرار کرو, دلاں نو جانن والا کون ہے؟ ان اللہ علیم بذات الصدور کون ہے؟ واللہ خبیر بما تعملون کون ہے؟ ان اللہ بصیر بما یعملون کون ہے؟ اے سارے دلاں دے اندر جو بھی آئے اس دا سارا علم رکھن والا کون ہے؟ سارے زور نال آکھو اللہ, سارے آکھو اللہ اللہ اللہ. اے سارے رازاں نو جانن والا میرے اللہ دی ذات ہے. میرے معزز سامعین توجہ طالب علم ول رہنا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے زبان نال اقرار کیتا, لا الہ الا اللہ دا کلمہ پڑھیا. جدوں رب دی بولی نو بولنا شروع کر دیتا, میاں کافر دشمن بن گئے نے. امیہ بن خلف حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے آقا, حضرت بلال تے ظلم شروع کر دیتا, حضرت بلال نو ستانا شروع کر دیتا, حضرت بلال نو تنگ کرنا شروع کر دیتا, حضرت بلال نو ڈیگریڈ کرنا شروع کر دیتا. روایات دے اندر آندا ہے حضرت بلال زبان حال نال کہندے نے یا احد احد احد, اللہ اللہ نو پکار دینے. تے میرے آقا کو پیغام پہنچیا, اے میرے محبوب جی میں امیہ ظلم دی حد کر دیندہ ہے, بلال عشق دی حد کر دیندہ ہے, بلال اخیر کر دیندہ ہے. روایات دے اندر آندہ ہے میرے آقا علیہ السلام نے پیغام بھیج دیتا, فرمایا بلال نو آکھو اچھی نہ آکھیا کرے, دل وچ آکھیا کرے. حضرت بلال نو پیغام پہنچیا, بلال دل وچ کلمہ آکھیا کر, تیرے اتے ظلم ختم ہو جائے گا. حضرت بلال زبان حال نال کہندے نے نشائے عشق محمدی سے خدا ملتا ہے, نشائے عشق محمدی سے خدا ملتا ہے, نشائے عشق محمدی سے خدا ملتا ہے. فرمایا بلال ایسا اللہ دے نعرے لا لیا کر. حضرت بلال کہندے نے لا تے سگنا پر چس نہیں آوندی, میں لا تے لواں پر رب دے نا دی چس نہیں آوندی. چس ادوں ہی آوندی ہے جدوں او ماردا ہوے. میں بلال کہندا ہوواں امل خلق السماوات والارض وانزل لكم من السماء فأنبتنا به حدائق ذات بہجہ الہ مع اللہ.
میں بلال انہوں اقرار کرواندہ ہوا او ماردہ ہوئے میں کہندہ ہوا آسمانہ نو بڑھان والا میرا الہ زمینہ نو بڑھان والا میرا الہ پہاڑا نو کھڑا کرن والا میرا الہ اے زمینہ وچو سبزے پیدا کرن والا میرا الہ درختہ تے پتے لان والا میرا الہ پھل پیدا کرن والا میرا الہ کون ہے اے مار دے تھک دے نے میں نعرے لاؤندہ تھکنا وا اے مار دے تھک جاندے نے میں رب دی کبریائی نو بلند کرنا اے بلال جدو تو زبان حال نال ساڈا نعرہ لاؤنے نا تے میں پھر رب بھی اخیر کر دینا بلال جا اساں تینوں مقام عطا کیتا میرے آقا معراج تے گئے نے او جدو جنت دی سیر کرن لگے نے تے اندر کسے دے ٹرن دی آواز آئی ہے تے میرے آقا کہندے نے جبرائیل میرے تو پہلا جنت کوئی نہیں جا سکدا آج کون چلا گیا تے جبریل کہندے نے محبوبہ کوئی نہیں جا سکدا پر رب نے تواڈے یار نو مقام عطا کیتا ہے رب نے تواڈے یار نو شان عطا کیتی ہے کہ ٹردا فرشاں تے چلن دی آواز عرشاں تے ٹردا فرشاں تے چلن دی آواز عرشاں تے میرے نبی نے بھی اخیر کر دیتی کعبۃ اللہ نو جدو اللہ اکبر مکے نو فتح کیتا میرے آقا آئے نے تے آکے کہندے نے دسو میں تواڈے نال کی کراں گا میاں آج سارے ہاتھ بن کے کھلو گئے زبان حال نال کہندے نے اسی جاننے تو بڑا شریف ہے اسی جاننے تو بڑے اخلاقاں دا مالک ہے اسا جاننے تیرا باپ بھی کریم ہے تے تیرا دادا بھی کریم ہے سانو امید ہے سانو سزا نہیں دے گا میرے آقا کہندے نے جاؤ مکے والے ہو میں اللہ واسطے معاف کیتا اج میں توڑے نالو سلوک کرنا وا اور جڑا حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائیاں دے نال کیتا سی جاؤ تسی سارے آزاد ہو میرے آقا نے اپنے یاراں نو بلایا وفاداراں نو بلایا جانی سارا نو بلایا تے حضرت ابو بکر بھی آ گئے نے حضرت عمر بھی آ گئے نے حضرت عثمان بھی آ گئے نے حضرت علی بھی آ گئے نے حضرت طلحہ بھی آ گئے حضرت زبیر بھی آ گئے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ مجمعین اے سارے صحابہ آ گئے نے تے حضرت بلال بھی آئے نے تے میرے آقا کہندے نے بلال سبحان اللہ بلال کعبے دی چھت تے چڑھ سبحان اللہ کعبے دی چھت تے چڑھ کیوں یا رسول اللہ کیوں بلال ذرا کعبے دی چھت تے آج چڑھ جا یا رسول اللہ اذان دینی فرمایا اذان میں تھلے بھی کھلو کے دیواں مکے دیاں گلیاں وچ آواز جائے گی میں تھلے کھلو کے دیواں مکے دیاں بازاراں وچ میری اذان دی آواز جائے گی میں تھلے کھلو کے دیواں مشرکاں دے کناں تے پہ جائے گی تھلے کھلو کے دیواں کافراں دے کناں تے پہ جائے گی انہاں نوں پتہ چل جائے گا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا اللہ ہر پاسے اللہ دی گونجے جی فرمایا میں آواز تھلے بھی کھلو کی اذان دے وہ آواز پہنچ جائے گی تو میرے آقا زبان حال نال کہندے نے بلال تینو کعبے دی چھت تے چڑھا کے اذان دیوانا مقصد نہیں دنیا نوے دسنا مقصد ہے کائنات غلامہ نو نیواں کرے محمد غلام اچھے کرے کائنات غلامہ نو نیواں کر دے وے تے محمد اپنے غلامہ نو اچھا کر دے وے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ اور جڑا ایمان لے کے آوے تے پھر چنگے کام کرن لگ جاوے اسی دنیا دی زندگی نو راحت بنا دیواں گے دنیا دی زندگی نو سکون بنا دیواں گے صرف دنیا ہی نہیں ولا نجزینہم اجرہم بأحسن ما کانوا یعملون
یعملون. اور جدو کل قیامت والے دن آئے گا پلے کچھ نہیں ہوئے گا. اللہ اکبر. قبر دے پتال دے اندر اتار دیتا جائے گا, قبر دے اندر چت لٹا دیتا جائے گا. یہ دو سارے دفنا کے مال بھی چلا جائے گا, آل بھی چلی جائے گی, رشتہ دار بھی چلے جان گے, پتر بھی چلے جان گے تے بیٹیاں بھی چلے جان. سارے دے سارے لوگ اکیلے تنے تنہا قبر دے اندھیرے دے حوالے کر کے جدو چلے جان گے تے پھر آ جان گے دو اٹھان والے. جڑا نیک ہوئے انہوں اٹھان لئی بشر تے بشیر آندے نے, مبشر تے بشیر آندے نے. جڑا ہوئے جناب والا گناہ کرن والا, اللہ دی نافرمانی کرن والا, انہوں منکر نکیر آندے نے. جو انہوں اتار دیتا جائے تے آ جاندے نے فرشتے سوال کرن والے. جدو سوال کرن لگ دے نے قبر دے اندر ایک نورانی آ جاندے, شخصیت نورانی چہرے والا. اللہ اکبر. یا حیو یا قیوم. اے قبر دے اندر چت لیٹیا ہویا زبان حال نال کہندا تو کون ہے, میں تینوں جاندا نہیں. او کہندا تیرے نال گل بعد وچ کراں گا, ذرا مینوں انہاں نال گل کرن دیو, کیوں آئے ہو؟ فرمایا اے دا حساب و کتاب کرن لئی. او نورانی کہندا جاؤ چلے جاؤ, اے دا حساب نہیں کرنا. اللہ اکبر. روایات دے اندر آندا فرشتے چلے جاندے نے, اے میت اٹھ کے بہ جاندی ہے, کہندی دس نہ تو کون ہے, میں تینوں جاندا کوئی نہیں, تہاڈی رشتہ داری میری رشتہ داری کوئی نہیں, کدی ویکھیا نہیں, لیکن بڑیاں انس دیاں گلاں میرے نال کر رہے ہو, بڑے پیار دیاں گلاں کر رہے ہو. روایات دے اندر آندا ہے میرے آقا نے فرمایا جدوں آپس وچ تعارف کر دے نے او فرشتیاں نو رخصت کر دیندے تے کہندا گل سن, میں تیری تلاوت قرآن, سبحان اللہ, میں تیری تلاوت قرآن. او جڑی دنیا دے اندر تو میری تلاوت کردا سا, اج قبر وچ میں تینوں کلیاں نہیں چھڈنا. والا نجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون. اسا دنیا دی زندگی نو بھی سوکھا بنا دیواں گے, آخرت دی زندگی نو بھی سوکھا بنا دیواں گے. دعا ہے پروردگار عالم ساری دنیا بھی اچھی کرے, آخرت بھی اچھی کرے. وآخر دعوانا ان الحمدللہ.